السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر ہے 635، 635۔ اچھا جی، پہلاں تے اسی ویکھ رہے سی کہ کدی پہل ہوندی ہے جیہدا دیسترا خالی بندا ہے، لیکن جدوں ٹرام آ جاوے فیر ٹرام دی پہل ہووے گی۔ ٹھیک ہے، جیہڑیاں گڈیاں پٹڑی دے اتے چلدیاں نیں، ایہناں دی پہل ہوندی ہے۔ اچھا، باقی اوہی چیزاں نیں جیہڑیاں دسیاں نیں ویڈیو دے بارے کہ تصویر نظر صحیح نہیں آ رہی تے اپنی ویڈیو the quality ودھا لینی ہے فون توں، اور سکرین فل کر کے ویکھنا ہے، اور ایہنوں تسی زوم وی کر سکدے ہو۔ ٹھیک ہے، چلو جی، باقی اوہ اسے طرح دیاں چیزاں نیں۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، جیہڑا تصویر دکھایا گیا ہے، il veicolo T، جیہڑی T گڈی ہے، ایہہ ٹرام دی گل کر رہیا ہے، transita per primo، پہلاں چلے گی۔ ویرو جی، ٹرام پہلاں جائے گی۔ دوسرا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli، گڈیاں، passano nel seguente ordine، S اوردینے نال جان دیاں۔ T، L ed A، کہندا L تے A، infine C، فیر کہندا C جائے گی۔ ویرو جی۔ اچھا، ہن ٹرام نوں میں تصویر اس ٹائم نہیں سمجھائی، میں کہیا چلو بعد ایہہ تھرڈا سوال پڑھ کے تے فیر جیہڑا ایہنوں سمجھانے آں۔ ٹرام جیہڑی ہے پہلاں چلی گئی، ٹھیک ہے، کیونکہ ٹرام دی ہمیشہ پہل ہووے گی۔ ٹرام پہلاں چلی گئی، فیر ایہہ جیہڑی A اور L گڈی ہے، ایہہ اکٹھیاں جا سکدیاں نیں۔ کیوں؟ کیونکہ ایہناں دوواں دا دیسترا خالی بندا ہے۔ ٹھیک ہے، اس توں اکٹھیاں جان گیاں، فیر C جائے گی۔ 636، 636۔ اچھا جی، بالکل ہی آسان ہے ایہہ تے۔ پہل کیہدی ہے؟ ٹرام دی۔ ٹرام پہلاں جائے گی، کیونکہ جیہڑی ایہہ پٹڑی دے اتے گڈیاں چلدیاں نیں، ایہناں دی پہل ہوندی ہے۔ جدوں ٹرام چلی گئی ہے، پچھے گڈیاں ہی دو رہ گئیاں نیں، O رہ گئی ہے تے A رہ گئی ہے۔ ٹھیک ہے، ہن ایہہ نہیں سمجھنا وی ٹرام سدھی جا رہی ہے تے ایہدی وی پہل ہے تے نال جیہڑی دوسری گڈی ہے ایہہ وی سدھی جا رہی ہے تے نال ایہدی وی پہل ہی ہووے دی۔ نہیں، ایہہ جیہڑی گڈی ہے نہیں جا سکدی، اپنی واری تے جائے دی۔ ٹرام دی صرف اس واسطے پہل ہے کہ اوہ پٹڑی تے گڈی چلدی ہے، اس واسطے۔ ٹھیک ہے، جدوں ٹرام چلی جاندی ہے، دو گڈیاں پچھے رہ جاندیاں نیں۔ ایہہ ویکھو سدھیاں جانا ہے، نہیں جا سکدی اتنی دیر جتنی دیر ایہہ O گڈی نہیں جاندی، کیونکہ ایہنوں سجی سائیڈ توں ایہہ ٹچ کردی ہے، اس واسطے ایہہ رکے گی، O جائے گی، فیر بعد وچ ایہہ جائے گی۔ ٹھیک ہے، ہن ترتیب کی ہووے دی، اوردینے کی ہووے دا؟ T، O اور A۔ Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo T، جیہڑی کہندا ہے T گڈی ہے، transita per primo، پہلاں چلے گی۔ ویرو۔ دوسرا، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo A، جیہڑی A گڈی ہے، deve attendere، کہندے اسی انتظار کرنا ہے، il transito del veicolo O، O گڈی دے چلنے دا۔ ویرو جی، A گڈی جیہڑی ہے، ایہہ O گڈی دے چلنے دا انتظار کرے، کیونکہ O جاوے دی تے فیر A جا سکدی ہے۔ Attendere، انتظار کرنا۔ تیسرا، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo O، جیہڑی O گڈی ہے، deve attendere، اس انتظار کرنا ہے، il transito del veicolo T، T گڈی دے چلنے دا۔ ویرو جی، O گڈی جیہڑی ہے، ایہہ T دے چلنے دا انتظار کرے گی۔ چوتھا، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، اس چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli transitano، گڈیاں چلن گیاں، nell'ordine، S اوردینے نال، ایس ترتیب دے نال، T، O، A۔ Vero جی، اس طرح جان گیاں، پہلاں T، فیر O تے فیر A۔ پنجواں، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، Nell'incrocio، ایس چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo O، جیہڑی او گڈی اے، transita، چلے گی، prima del veicolo E، اے دے نالوں پہلاں۔ ویرو جی؟ او گڈی جیہڑی اے، ایہہ او نالوں پہلاں چلے، سوری، اے نالوں پہلاں چلے گی۔ Vero؟ اچھا جی، چھیواں۔ Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo T، کہندا جیہڑی ٹی گڈی اے، deve attendere، اس انتظار کرنا ہے، il transito del veicolo O، او گڈی دے چلنے دا۔ Falso جی، ٹی گڈی کیہڑی اے؟ ٹرام، اور ٹرام کسے دا انتظار نہیں کرنا۔ ستواں، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo O، او گڈی جیہڑی ہے، deve attendere، اس انتظار کرنا ہے، il transito del veicolo E، اے گڈی دے چلنے دا۔ Falso جی، او جیہڑی ہے، اس انتظار کرنا ہے صرف ٹی دا، اے دا انتظار اس نہیں کرنا۔ اٹھواں، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo T، کہندا جی ٹی گڈی ہے، deve attendere، اس انتظار کرنا ہے، il transito del veicolo E، اے گڈی دے چلنے دا۔ Falso جی، ٹی کسے دا وی انتظار نہیں کرنا۔ نواں، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ I veicoli transitano، کہندا گڈیاں چلن گیاں، nell'ordine، S اوردینے نال، T، E، O۔ Falso جی، ٹی اے او نہیں، ٹی، او تے اے وے۔ ایہہ صحیح ہے۔ 10واں، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ I veicoli E تے T، کہندا اے تے ٹی جیہڑیاں گڈیاں نیں، transitano، چلن گیاں، contemporaneamente، کٹھیاں، ایک ساتھ۔ Falso جی، کٹھیاں نہیں جا سکدیاں، کلیاں کلیاں جان گیاں۔ اچھا جی، 637، 637۔ اچھا جی، 637 تے ہن ویکھو، فیر وچ ٹرام آئی ہے۔ ہن ایتھے ایہہ وے کہ ٹی تے بی جیہڑیاں نیں، ایہہ کٹھیاں جا سکدیاں نیں۔ ٹی دی تے پہل ہوئی نا، کیونکہ ٹرام ہے۔ بی ویکھو، بی دا دیسترا جیہڑا ہے، اوہ خالی بندا ہے پیا۔ ایہہ جیہڑی پیلی گڈی ہے، ایہنوں کوئی سجی سائیڈ توں ٹچ نہیں کرن لگی، ٹھیک ہے۔ ایہدا مطلب بی چلی گئی، پچھے رہ جاندی ہے اے تے سی۔ سی جیہڑی ہے نہیں جا سکدی، کیونکہ اوہدی سجی سائیڈ تے ایہہ اے گڈی ہے، اے جاوے گی فیر، اور فیر بعد وچ سی جائے گی۔ ہن ترتیب کی بندی ہے؟ ٹی اور بی کٹھیاں، فیر اے تے فیر سی۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo A، کہندا جیہڑی اے گڈی ہے، deve dare la precedenza، اس حق دینا ہے، al tram، tram نوں، e al veicolo B، تے بی گڈی نوں۔ Vero جی؟ ایہہ جیہڑی اے گڈی ہے، ایہہ ٹرام نوں وی پہل دیوے گی اور بی نوں وی پہل دیوے گی۔ کیوں؟ کیونکہ ٹرام دی تے ویسے ہی پہل ہے، تے بی جیہڑی ہے ایہدی ایہہ سجی سائیڈ تے ویکھو ہوندی ہے پئی۔ ٹھیک ہے۔ دوسرا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo E، جیہڑی اے گڈی ہے، ha la precedenza، کہندا اے گڈی دی پہل ہے، rispetto al veicolo C، سی دے نالوں۔ Vero جی؟ اے دی سی نالوں پہل ہے، کیونکہ سی سب نالوں آخر تے جا رہی ہے، چوتھے تے۔ تیسرا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے۔ I veicoli transitano، گڈیاں چلن گیاں، nell'ordine، S اوردینے نال، ایس ترتیب دے نال، ٹی تے بی اور فیر اے اور سی۔ Vero؟ چوتھا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے۔ I veicoli T e B، کہندا ٹی تے بی جیہڑیاں گڈیاں نیں، possono transitare، چل سکدیاں نیں، contemporaneamente، کٹھیاں، ایک ساتھ۔ ویکھ لو جی، ایتھے کٹھیاں جا سکدیاں نیں۔ پنجواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo C، کہندا جیہڑی سی گڈی ہے، transita per ultimo، آخر تے جائے گی۔ ویکھ لو جی، آہ ویکھو، سی جیہڑی ہے سب نالوں آخر تے جاندی ہے۔ چھیواں سوال جی۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli T e C، کہندا ٹی تے سی جیہڑیاں گڈیاں نیں، transitano، چلن گیاں، contemporaneamente، کٹھیاں۔ Falso۔ T تے سی کٹھیاں نہیں، ٹی تے بی کٹھیاں جان گیاں۔ ستواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli transitano، گڈیاں چلن گیاں، nell'ordine، S اوردینے نال، ٹی تے بی، فیر کہندا ہے سی تے فیر اے۔ فالسو جی، ٹی، بی تے فیر اے جاندی ہے، فیر بعد وچ سی جاندی ہے۔ اٹھواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo A، جیہڑی اے گڈی ہے، transita per ultimo، آخر تے چلے گی۔ فالسو جی۔ نواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli T, B, C transitano، چلن گیاں، contemporaneamente، کٹھیاں۔ فالسو جی۔ ایہہ کہہ رہیا ہے ٹی، بی تے سی، ایہہ ساریاں کٹھیاں ہی جان گیاں۔ فالسو جی، ٹی اور بی کٹھیاں جا سکدیاں نیں۔ 10واں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo B، جیہڑی بی گڈی ہے، deve dare la precedenza، اس حق دینا ہے، al veicolo A، مطلب اے گڈی نوں۔ فالسو جی، بی اے نوں حق نہیں دینا، الٹا اے جیہڑا اوس بی نوں حق دینا ہے۔ اچھا جی، 638، 638۔ اچھا، 638 تے ویکھو، ایہہ ہن ٹرام ہے، اور ٹرام تے پہلاں جانا ہی جانا، ٹرام گزر گئی، ایس طرح سمجھو ٹرام چوک دے وچ ہن ہے ہی کوئی نہیں۔ فیر پچھے دو ہی گڈیاں رہ جاندیاں نیں۔ ایہہ جیہڑی ایم اے، ایہہ بس چیک کرو، ایدھر جا رہی ہے تے ایہدی سجی سائیڈ تے ایہہ گڈی آ جاندی، ایہنوں ٹچ کردی۔ ایہدا مطلب ایم پہلاں نہیں جا سکدی، پہلاں فیر پی جائے گی اور فیر ایم۔ ہن ترتیب کی ہے؟ ٹی، پی اور فیر ایم۔ Nell'intersezione، چوک دے وچ، intersezione وی چوک نوں آکھدے نیں۔ Nel دا مطلب ہوندا وچ، nell'intersezione چوک دے وچ۔ In figura، تصویر وچ، il veicolo T، جیہڑی ٹی گڈی ہے، transita per primo، پہلاں چلے گی۔ Vero۔ دوسرا، nell'intersezione، چوک دے وچ، in figura، تصویر دے وچ، i veicoli transitano، گڈیاں چلن گیاں، nel seguente ordine، S اوردینے نال، T, P, M. Vero۔ تیسرا، nell'intersezione in figura، S چوک دے وچ، il veicolo M، جیہڑی ایم گڈی ہے، transita per ultimo، آخر تے چلے گی۔ Vero۔ چوتھا، nell'intersezione in figura، S چوک دے وچ، il veicolo M، جیہڑی ایم گڈی ہے، ha la precedenza، کہندا ایم گڈی دی پہل ہے، perché in servizio pubblico۔ کہندا in servizio pubblico مطلب اوہدے کہن دا ہے وی پبلک سروس واسطے یوز ہوندی ہے تے اوہ وی بندیاں نوں لے کے جا رہی ہے، جس طرح بس جاندی ہے پیسنجراں نوں بٹھا کے، تے اس واسطے کہندے ایہدی پہل ہووے گی۔ فالسو جی۔ پنجواں، nell'intersezione، چوک دے وچ، in figura، تصویر وچ، i veicoli transitano، گڈیاں کہندا چلن گیاں، nel seguente ordine، S اوردینے دے نال، T M P۔ فالسو جی، ٹی ایم پی نہیں، ایہہ ویکھو، ٹی پی ایم ہے۔ چھیواں، nell'intersezione، چوک دے وچ، in figura، ایہڑا تصویر دے وچ، il veicolo T، T گڈی جیہڑی ہے، può passare per primo، کہندا ہے ٹی گڈی پہلاں گزر سکدی ہے، perché، کیوں؟ Il veicolo M، جیہڑی ایم گڈی ہے، non stia svolgendo un servizio pubblico di linea۔ کہندا ہے ٹی گڈی پہلاں اس واسطے جا سکدی ہے، اک منٹ، ہاں جی، ہن ویکھو، کہندا جیہڑی ٹی گڈی ہے، ٹرام جیہڑی ہے، ایہہ پہلاں اس واسطے جا سکدی ہے کہ ایہہ ایم گڈی جیہڑی ہے، non sta svolgendo servizio pubblico، مطلب ایہہ پر جس طرح بساں جیہڑیاں جیہدے اتے پیسنجر بہہ کے آؤندے نیں تے کچھ جیہڑیاں پتہ جنہاں دے اُتے نہیں بہہ سکدے، اوہ fuori servizio اوہناں لکھیا ہوندا اے بھئی ایہہ جیہڑی اے اوہ servizio pubblico نہیں کر رہی، بھئی بندے ایہدے وچ نہیں بہہ سکدے، ٹھیک اے۔ کہندا T اس واسطے جا سکدی اے کہ جیہڑی M گڈی اے اوہ servizio pubblico نہیں کردی پئی، اس واسطے کہندا T دی پہل بندی اے پئی۔ اگر ایہہ کردی پئی ہوندی تے فیر کہندا M دی پہل ہونی سی اوہدے مطابق۔ Falso جی۔ بھاویں M جیہڑی اے autobus اے، ایہہ servizio pubblico کر رہی ہوندی یا نہ کردی، فیر وی ایہدی پہل نہیں سی بندی، T دی پہل بننی سی۔ ٹھیک اے جی، falso۔ لو جی، اج دی ویڈیو کافی اے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملنے آں۔ اللہ حافظ جی۔